اے جڑا عرشاں اتے جاوے تے سدرا تو گزر جاوے. یہ کون ہے؟ توجہ کرے سو. اے جڑا عرشاں اتے جاوے تے سدرا تو گزر جاوے. سنے رب نال الواوے ایکو رب دا حبیب آدھر جیڑا. سبحان اللہ. واری چاس کہے نہیں. سبحان اللہ. آخو یار سبحان اللہ. بلند آواز نال سبحان اللہ. میرا تیرا نبی بڑی عجیب گال بیٹھا کرے نا کہ جیڑا عرشاں اتے جاوے جیڑا عرشاں اتے جاوے تے سدرا تو گزر جاوے. سونے رب نال الواوے ایکو رب دا. یہ الفاظ آپ سو تو ٹھیک ہے نہیں تو میں چپ کروانا ذوق اخوانا پوسی. رب دا حبیب آدھن رب دا آکھو رب دا. اگلی گال اے گل اپنی بھی منواوے اے گل اپنی بھی منواوے. پنجھا دیا پنج او کرواوے پنجھا دیا پنج او کرواوے. تے راتوں رات آوے جاوے ایکو رب دا حبیب آدھر جیڑا عرشاں. آپ یار سبحان اللہ. ہاتھ چاہ کے آپ سبحان اللہ. ایک تیرا میرا نبی ہے ہر کئی کو مراج فرش تے تیرے میرے نبی کو مراج عرش تے. اے جیڑا عرشاں اتے جاوے جیڑا عرشاں مسجد اقصی پہلی منزل جتھے اج سارے انبیاء شامل جدے لئی انتظار ہیں جدے لئی انتظار وچ قطار اندر قطار وچ جدے لئی انتظار وچ قطار اندر قطار وچ ایکو رب دا حبیب جیڑا عرشاں. بڑی عجیب گال ہے. سمجھا کے ساری چیٹی ڈاڑی تھی گئی سمجھ رہا صحیح کہیں گے. میں یاد آنا ترائے سیر دا سیر نہ ہلایا کی تکر سبحان اللہ. پہلے میں آپ چکا نہ آپ چکا کوئی رات پتری ویسی سبحان اللہ نال ثواب مل دیا. آپ ذرا سبحان اللہ. تو جیڑا عرشاں اتے جاوے جیڑا عرشاں اتے جاوے. حضرت آدم علیہ السلام موجود موسیٰ علیہ السلام موجود ابراہیم علیہ السلام موجود 1,24,000 پیغمبر کیا کھڑے آدم چھکیا کو سبحان اللہ. آنکھیں آدم صفی اللہ تے ابراہیم خلیل اللہ کہ آج خیر الانام آگے کہ آج خیر الانام آگے جو بن رب دا مہمان آگے جو بن رب دا مہمان آگے ایکو رب دا حبیب آدھر جیڑا عرشاں. نعرہ تکبیر. شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت قرآن. نعرہ تکبیر. او جیڑا عرشاں اتے جاوے عرشاں تے جتھے کون ویندے جبریل علیہ السلام آسمان ختم تھی گئے سدرۃ المنتہا آ گئے جبریل دے پیر ٹھہر گئے. توجہ کرنا کہیں دے گال کرنا چاہنا. جیڑا عرشاں اتے جاوے جتھا نوری
پر چل دے جبریل آکھے ہے پر چل دے اتھوں آگے جڑا چل دے جبریل آکھے ہے پر چل دے اتھوں آگے جڑا چل دے ایکو رب دا آخو سبحان اللہ یارا بس میں کو 3 سال تھی گئے نہ تم پڑھ دے میں وعدہ نہیں مسئلہ وہ ہے جو میں گھر دا جو میں جی قدر نہیں کرتا آخو سبحان اللہ جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں جبریل آکھے ہے پر چل دے اتھوں آگے جڑا چل دے ایکو رب دا حبیب آدھر جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں سبحان اللہ میری محنت بھی دیکھ تے اپنی سبحان اللہ بھی دیکھ آکھو یار سبحان اللہ میں ایک فکرہ تھوڑے واسطے پڑھتا پیا توجہ کرے سو کیا مدی نمار ہو سی نفسہ نفسی دا عالم ہو سی نبی یادے کھڑے ہو سے نفسی نفسی علی یادے کھڑے ہو سے نفسی نفسی ولی یادے کھڑے ہو سے نفسی نفسی ایک پاس آواز آسی امتی امتی آتے یا سبحان اللہ یقین کرے سو میری نات دا خلاصہ ایو بول ذرا بلند والا کو سبحان اللہ جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں روشن ماضی حال سدا ماضی حال مستقبل دے بارے دسنا چاہنا میرے پیغمبر دا ماضی حال کیا ہے مستقبل کیا ہے آخو ذرا سبحان اللہ روشن ماضی حال سدا تے مسیح تکبیر کمال سدا نبی آخر نفسی نفسی نبی آخر نفسی نفسی علی آخر نفسی نفسی آواز آسی امتی امتی آواز نعرہ تکبیر شان صحابہ عظمت قرآن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر اے آواز سچی ہے ایک بیا دن آواز آئی ہے انہوں نے کوئی پتہ نہیں ہوگا خیال کرائے ہمیں ہے نا سادی آواز سچی آپ ذرا سبحان اللہ نبی آخر نفسی نفسی نبی آخر نفسی نفسی علی آخر نفسی نفسی آواز آسی امتی امتی ایکو رب دا آگ چاہ اللہ زبان مفت لیتی ہے کوئی کرایہ کہنے لیتی بیٹھا زبان دا اللہ مفت لیتی ہے آگ جن یہ دیوار بند تھی گئی والا نہیں کھولنی نبی آخر نفسی نفسی علی آخر نفسی نفسی آواز آسی امتی امتی ایکو رب دا حبیب آدھر جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں اتے جاوے معراج والی رات حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے محلات لکھن ایک اتنا خوبصورت محل اتنا حسین ترین محل آقا فرمائیں جو میں سمجھے پیدا اسی وجہ لگا جبریل علیہ السلام آدھن یا رسول اللہ نہیں نہیں اے تیرا نہیں تیرے عمر دا ہے آپ سبحان اللہ اے جڑا عرشاں اتے جاوے جڑا عرشاں اتے جاوے صحابہ دے ہے گھر بیٹھے صحابہ دے ہے گھر بیٹھے نظارے خوب تر دیکھے عجب رب دے امر دیکھے
جب رب دے امری ویکھے روجالا سفری ویکھے روجالا سفر ویکھے ایکو رب دا حبیب جیڑا بلند آواز نال سبحان اللہ اے لتڑے والی سیٹ والے آدھے تے اے حملانے والے دی کی سیٹ والے بہت والے نہیں آتے آپ کو سبحان اللہ ذرا چیخ کے آپ کو سبحان اللہ